मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट रबता मोहम्मद अली 03006133713 मोहम्मद उस्मान 03006171415 साहब सदर अहले हदीस यूथ फॉर तहसील सियालकोट बड़े ही प्यारे अंदाज नल खताब फरमा रहे सन दुआ करो अल्लाह ताला इना दे इल्म अंदर अमल अंदर बरकत फरमाए इना दे खुदाब दे दौरान साढ़े अज दे इस अजीम शान तौहीद ओ सुन्नत कानफ्रेंस दे मेहमान खसूसी फाजले नगीना मनाज़िर इस्लाम तर्जमान मसलक अहले हदीस हजरत मौलाना मोहम्मद नवाज चीमा साहब खतीब आजम लाहौर तशरीफ ले आए ने स्टेज ते जलवा अफरोज ने असीं इन्हां नूं खुश आमदीद कहने आ। इसे ही तरह इसे ही पिंड दी जामिया मस्जिद मुहम्मदी अहले हदीस दे खतीब फाजले नौजवान हजरत मौलाना अमीन हैदरी साहब हाफिज़हुल्ला वो भी तशरीफ ले आए और मरकजी जमीयत अहले हदीस तहसील सियालकोट दे अमीर मोहतरम जनाब कारी खुर्शीद आलम साहब और हजरत मौलाना हाफिज वक्कास मुजफ्फराबादी साहेब और फाजले नौजवान हजरत मौलाना शाहिदुल आबिदीन और नायब अमीर मरकजी जमीयत अहले हदीस तहसील सियालकोट मोहतरम जनाब अब्दुल मजीद मुगल साहब फाजले नौजवान हजरत मौलाना कारी अब्दुल रजाक बजवाती साहेब इसी तरह हजरत मौलाना मुनीर मुहम्मदी साहब और दीगर उलमाए कराम नो मैं खुश आमदीद कहना वा। तो साथियों के गुजारिश है जल्द अज जल्द अंदर जड़ा वे तशरीफ ले आओ। बिला तखीर मैं हजरत मौलाना हाफिज हजरत मौलाना मोहम्मद नवाज चीमा साहब दे खताब तो पहला मैं दावते खताब देना वा फाजले नौजवान हजरत मौलाना हाफिज मोहम्मद सज्जाद साहेब के वो माइक ते तशरीफ ले आन और खताब फरमान मोहतरम जनाब हजरत मौलाना हाफिज मोहम्मद सज्जाद साहेब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाह वकफा वस्सलातु वस्सलामु अला मल्ला بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله तलावत कीती। इस आयत अंदर अल्लाह पाक ने नबी पाक जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुकाम नो आप दी शान नो अल्लाह ने उजागर कीता है।
نبی پاک دی بڑی اچھی شان ہے، آپ دا بڑا اچھا مقام ہے، اور بھی دنیا تے نبی آئے نے، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی نبی ایک پنڈ دا نبی بن کے آیا، کوئی نبی ایک تحصیل دا نبی بن کے آیا، کوئی نبی آدیاں دا نبی بن کے آیا، کوئی نبی سمودیاں دا نبی بن کے آیا، کوئی نبی بابل دا نبی بن کے آیا، کوئی نبی سبا دا نبی بن کے آیا، جدو میرے اور تہاڈے پیرو مرشد دی واری آئی، اللہ پاک نے فرمایا سونے آن میں تینو ساری کائنات دا، ساری دنیا دا رسول تے نبی بنا کے کلے۔ آؤ اللہ دا قرآن سنو، اللہ پاک نے میرے پیغمبر نو کی شانہ عطا کیتیاں۔ چند منٹا دی میری گفتگو ہے، انشاءاللہ پوری مکمل توجہ دے نال سماعت فرمانا۔ فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا نے فرمایا سونے آ تسی آپ اعلان کر دیو، ان لوکاں نو کہہ دیو میں تہاڈے ساریاں ول اللہ دا نبی بن کے آیا، تہاڈے ساریاں ول اللہ دا رسول بن کے آیا۔ قرآن پاک دا دوسرا مقام سنو، فرمایا سبحان الذی اسرا بعبدہ الليل من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير۔ پاک ہے او اللہ، اج سونے اللہ نے اپنے سونے پیغمبر نو رات دے کچھ ہی سے اندر اللہ پاک نے میرے پیغمبر نو معراج کروایا، لوگوں اے اعزاز ملیا میرے تیرے پیغمبر نو ملیا، اے شانہ ملیاں تے میرے تیرے پیغمبر نو ملیاں نے، ارشاد بلایا سی معراج کرایا سی، فلکاں تے جک بنیا لوگ مہمان بڑا سونا۔ توجہ فرمانا مصطفیٰ کریم دے غلاموں، غور کر دے جانا، اللہ پاک نے میرے پیغمبر نو کنیاں شانہ عطا کیتیاں، اللہ پاک نے میرے پیغمبر نو کنا مقام عطا کیتا۔ اللہ پاک فرماندے نے دنیا جہان دے لوگوں نماز پڑھو، نماز پڑھیا لوگ جنت دا ٹکٹ ملدے، نماز پڑھیا بندے نو جہنم تو سرخروئی ملدی ہے، نماز پڑھیا بندے دے دکھ دور ہوندے نے، نماز پڑھیا بندے دیاں پریشانیاں دور ہوندیاں نے۔ لیکن اللہ پاک نے فرمایا لوگوں ہو، ایک پاسے میری نماز ہوئے دوسرے پاسے میرے پیغمبر دی آواز ہوئے، میری نماز نو چھڈ دیو ہو، میرے پیغمبر دی آواز تے لبیک کہہ دیو۔ میرے پیغمبر دا اینا اچھا مقام ہے۔ تسی کہو گے مولانا ایویں عقیدت اندر آ کے گفتگو کری جا رہے ہو، نہ میں دلائل پیش کراں گا، اللہ پاک دی توفیق دے۔ سب تو پہلا بخاری شریف کتاب التفسیر دی حدیث پڑھا، پھر سورۃ انفال دی ایت پڑھا گا۔ توجہ فرمانا، مصطفیٰ کریم دے غلام غور کر دے جانا، نبی پاک دا صحابی حضرت سعید بن معلی رضی اللہ تعالی عنہ نماز پہ پڑھ دے نے،
نبی پاک نے آواز ماری آکھیا ابو سعید. حضرت ابو سعید نے جواب نہ دیتا. میرے پیغمبر نے پھر آواز ماری اے ابو سعید. حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ نماز پڑھی دارے نے جواب نہ دیتا. نماز تو فارغ ہو کر کے نبی پاک دا صحابی نبی پاک دے کول چلا گیا. سونے محبوبا جی سونے تسی آواز پہ مار دے سو میں نماز پہ پڑھدا سا. نبی پاک نے فرمایا کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ ہاں آدھا سونے کیڑا موقع میں فرمایا یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم. اللہ پاک دے سونے پیغمبر نو اللہ پاک نے کنیاں شاناں عطا کیتیاں. فرمایا میرا پیغمبر تانوں کسے کم واسطے بھی بلائے سارے کم چھڑ دیو ہو میرے پیغمبر دی آواز دل پہ کہہ دیو. مفسرین نے لکھے ہیں حتیٰ کہ نماز ہوئے نماز بھی چھڑ دیو میرے پیغمبر دی آواز دل پہ کہہ دیو. لوگوں میرے پیغمبر دا بڑا اچھا مقام ہے میرے پیغمبر دی بڑی اچھی شان ہے. حضرات تیریاں گلاں جھوٹیاں ہو سکتیاں نے مفتی دا فتویٰ غلط ہو سکتا ہے اللہ اکبر عالم دی گل غلط ہو سکتی ہے پیر دی گل غلط ہو سکتی ہے لیکن اللہ پاک نے میرے پیغمبر نو کنیاں شانہ عطا کیتیاں. فرمایا کہ میرے پیغمبر دی کوئی بھی گل غلط نہیں ہو سکتی کیونکہ اللہ دا قرآن کی دے وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى. سبحان اللہ پھل کھڑ دے جو لب کھولے اودی کی تعریف کرا اودی کی تعریف کرا اج دی زبان تے رب بولے او سوہڑا سجدے پہ بخش دے امت میری او سونا رو رو کہندا سی. توجہ فرمانا آخری گل مصطفیٰ کریم دے غلاموں اللہ پاک نے میرے پیغمبر نو کنیاں شانہ عطا کیتیاں. اللہ پاک نے فرمایا لوگو نماز پڑھو. اسی نماز پڑھنے آ اللہ سونا نماز نہیں ادا کردا. اللہ پاک نے سانو آکھے میرے بندے ہو زکات ادا کرو. اسی زکات ادا کرنے آ اللہ زکات ادا نہیں کردا. اللہ پاک نے سانو آکھے میرے بندے ہو حج کرو. اسی حج کرنے آ اللہ سونا حج نہیں کردا. اسی مالک دے کول سوال کرنے ہاں سونے اللہ کیا تسی بھی کچھ کر دیو. اللہ پاک نے فرمایا ہاں میرے بندیوں میں اپنے سونے پیغمبر تے درود پڑھدا. دلیل کی ہے ان اللہ صلوا علیہ وسلموا تسلیما. اللہ پاک نے فرمایا ہاں ہاں میرے بندے ہو میں اپنے
اپنے سونے پیغمبر تے درود بھیجنا، میرے فرشتے بھی درود بھیج دے نے، ایمان والے ہو تسی بھی درود بھیجو۔ اللہ اللہ، اج اہل حدیث تے الزام لگایا جاندا ہے، لوگ کہندے نے اہل حدیث نبی پاک تے درود نہیں پڑھدے۔ ہاں اسی کیڑا درود نہیں پڑھدے؟ او جڑا منہ دا درود بنائے اسی او درود نہیں پڑھدے؟ او کوئی درود پڑھدا ہے درود تاج، اور کوئی درود پڑھدا ہے درود لکی، کوئی درود پڑھدا ہے درود ماہی، کوئی درود پڑھدا ہے درود خضری۔ اہل حدیث اے سارے دروداں دا رد کر کے درود کیڑا پڑھدے نے؟ جڑا آمنہ تے لال نے دسیا ہے، جڑا محبوب کائنات نے دسیا ہے۔ نبی پاک دا صحابی سوال کردا ہے، اللہ دے سونے پیغمبر تواڈے تے درود کیڑا پڑھیے؟ نبی پاک نے فرمایا، صحابی کہندا ہے کئی فضل صلی علیک یا رسول اللہ، اللہ دے سونے پیغمبر تواڈے تے درود کیڑا پڑھیے؟ نبی پاک فرماندے نے، قولو اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ اے سارا درود میرے پیغمبر نے پڑھ کے سنایا۔ میں انہاں ساتھیاں دا بھلیکھا دور کرنا چاہنا جڑے لوگ کہندے نے اہل حدیث نبی پاک تے درود نہیں پڑھدے۔ صلی اللہ علیہ وسلم، پڑھو ہاں سارے صلی اللہ ہو، جنہ مجمع سارے پڑھو صلی اللہ ہو۔ صلی اللہ علیہ وسلم، او دکھیاں دے غم اخار محمد۔ صلی اللہ علیہ وسلم، او راہ میں جس نے کانٹے بچھائے، او گالی دی اور پتھر برسائے، او چھڑکی ان پر پیار کی شبنم۔ صلی اللہ علیہ وسلم، او بندے جس نے پیار خزانہ، او بندے جس نے پیار خزانہ، او مولے جس نے سارا زمانہ، او سارا جگ سونے دا پروانہ۔ صلی اللہ علیہ وسلم، او نسیا کفر تھی شرک مکالا، او آگے سونی صورت والا، او آگے سونے چہرے والا۔ صلی اللہ علیہ وسلم، اللہ تھوڑے تے بہت عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سنو آپ دی شان نو آپ دے مقام نو اللہ پہچانن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔